نظام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دنیا دار سیاسی جماعتاں دا کوئی ایجنڈا نہیں 74 سال ہو گئے انہاں سیاسی جماعتاں نے انہاں دنیا داراں نے انہاں پیسیاں دے پکھیاں نے دنیاوی شہرت دے پکھیاں نے پہلے نمبر تے اسلام دا ایجنڈا لکھیا نہیں اور قیامت تک انہاں نہیں لکھنا انہاں بس دنیا داری کھا کھا کے پیٹ پر کے دنیا تو ٹر جانا مسلمانہ ہر کلمہ گو مسلمان کے اوپر واجب ہے ضروری ہے لازم ہے کہ پاکستان دے اندر نظام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے عمل نفاذ واسطے کوشش کرے انہاں سیاست دانانو آکھے باقی گلاں ساریاں بعد وچ نے سب تو پہلی گل اسلام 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 اگر ایجنڈے نو من دے ہو ساڑا مطالبہ تسلیم کر دے ہو پھر اسی توڑے نالا جس بندے دا مائنڈے ہوئے گا جس بندے دے جذباتے ہون گے وہ بندہ روز قیامت چھتران تو بچ جائے گا ورنہ رب دی بارگاہ پکڑ ہوئے گی ادخلوا فی السلم کافہ ایمان والیو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ ہر مسلمان کلمہ گوتے لازم ہے او دی زندگی دا ہر پہلو اسلامی ہوئے او دا گھریلو سسٹم اسلامی ہوئے او دی دکانداری اسلامی ہوئے او دی عدالت دا نظام اسلامی ہوئے چورانو عام انگریزی سزاواں نہ دتیا جان چوران دے ہاتھ کٹے جان زانیانو انگریزی سزاواں نہ دتیا جان زانیانو کوڑے لگائے جان قاتلانو عام سزاواں دے کے سفارشہ رشوت نہ بری نہ کیتا جائے قاتلان دیا گردنہ اڑائیا جان اے ہے اسلامی نظام کلمہ گو مسلمان تے لاگو ہوئے ہندوان تے نہیں سکھان تے نہیں عیسائیاں تے نہیں چوڑیاں تے نہیں جنہاں کلمہ پڑھیا ہویا انہاں تے نظام لاگو ہوئے جڑے نہیں لاگو کر دے جڑے بری ہو جاندے نے انہوں نے اہلِ جہان جا کے سزاواں بھگتنیاں پین گئیاں حکمراناں نو بھی سزاواں بھگتنیاں پین گئیاں اسلامی جمہوریہ پاکستان دے اندر سزاواں انگریزی کتے انگریز دا قانون مسلمان ہو کے غیران دے قانون تے چلو اللہ نو پچھے کر دیو نبی نو پچھے کر دیو قرآن اٹھا کے دیکھو وَالسَّارِقُ وَالسَّارِقَةُ فَاقْطَعُوا أَيْدِيَهُمَا اللہ فرما رہے ہیں جڑا چور چوری کرے مرد ہوئے عورت ہوئے کرپشن کرے فراڈ کرے او دے دومیں ہاتھ اتار دے وہ اللہ دی ذات سب تو بڑی ذات ہے اللہ دے قرآن نو پچھے کر کے لوکاں دے نظام اپنائے جان روز قیامت پشتانا پڑے گا اسی تو دین دے مبلغ ہون دے ناتے پیغام دین دے روانگے من مرضی کرن والے انو بڑی پریشانی اٹھانی پڑے گی